دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہو ورزقتہو وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المومنین بحق اخیق الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد جل فرجہم وشاہل مخرجہم ذکر پاک دی مزید مقبولیت دی خاطر اہل بیت نبوت درود پاک باواز بلند تلاوت فرمائے صلی علی محمد و آل محمد جل فرجہم وشاہل مخرجہم مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہدائے ملت دے بلندی درجات ذکر پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج تسلیم کرنے والے اہل بیت نبوت درود پاک خلوص نام تلاوت صلی علی محمد و آل محمد جل فرجہم وشاہل مخرجہم حضرت ولی اللہ صلی اللہ علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ امام عصر علیہ السلام دی سلامتی بادشاہ دی خوشنودی اور ظہور پاک تاجیل دی خاطر بھی اول تو آخر تک با جماعت اور بلند درود پاک تلاوت کرو اللہم صلی علی محمد و آل محمد جل فرجہم وشاہل مخرجہم عالمین دے خالق وحدہ لا شریک اللہ بطفیل چہار معصومین علیہ السلام موالیان ولی مطلق ازادران محسن انسانیت سادات غیر سادات لا ذکر پاک دی پرد روحانیت مجلس عزاج تشریف لے آیا بانیان دے تمام خطبات خطابات میں حقیر دے عجم و سخن عالی بارگاہ وچ قبول اور منظور ماشاءاللہ عالمین جتھے بھی کوئی عزادار حسین مریض ہے مالک شفاء کاملہ عطا فرمائے حاضرین انہاں دے خاندان بانیان انہاں دے خاندان کوئی مومن علیل ہے بلخص رضوان نامی مومن شدید تکلیف ہے ام شب دی غربت دا صدقہ مالک صحت کاملہ عطا فرمائے سیدزادے نے اپنے بچیاں دے حوالے نال دعا ذمہ لائی مالک زبان تے جاری کرن ضروری نہیں شرعی حاجت ہے مالک قبولیت دا شرف عطا فرمائے بے اولادہ دیاں جھولیاں اولاد نرینہ نال آباد فرمائے جو فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف فرما حاضرین و بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرما بے حق معصومین امام عصر علیہ السلام دے ظہور پاک تاجیل فرما نا سارے آکھو تے اچھی آمین آکھو مالک اللہ امام عصر علیہ السلام دے ظہور پاک تاجیل فرما بے حق معصومین عملاً سیرتاً صورتاً کرداراً اس قابل بنا جو ساڑی اکھیں تیری پاک حجت دی زیارت کر سکی قبولیت دعا واسطے صلوات سارے پڑھو تے اچھی آواز نال پڑھو جی میں سن لیا صلوات تے پلار نہیں دے ہو ایڈے کالے تے نہ پڑھو صلی علی محمد و آل محمد جل فرجہم امام دے ظہور دی خاطر سارے پڑھو با جماعت پڑھو بلند صلوات پڑھو صلی علی محمد و آل محمد جل فرجہم وشاہل مخرجہم عزت معاب سادات غیر سادات رات دے وقت دی سلسلہ آزادی 60ویں کڑی اج میرے ذمے علی امیر دے ویڑے دے امیر پتر دا موضوع ہے
اللہ شہزادے دا صدقہ تواڈے جواناں دی زندگی دراز فرمائے۔ دیکھو امیر سارے الحسن والحسین سیدہ و شباب اہل الجنہ، دنیا دے عام لوگاں دے امیر نہیں، جنت دے امیرن علی دے پتر۔ اور ایک بات بھائی جان میں عرض کراں، بھئی یہ جڑا لفظ غریب ہے نا، تواڈی میری بولی زبان ثقافت اس دا مفہوم اور ہے، عرب وچ غریب دا مفہوم اور ہے۔ تواڈی میری زبان بولی ثقافت ساڈے علاقے جس بندے کو قبلہ جی دولت نہ ہوئے، زمین جائیداد نہ ہوئے، غریب ظاہراً اس نو سدن جس دا گزارا مشکل ہوئے۔ دولت مند نہیں تو وہ غریب ہے۔ عرب وچ غریب آدن مسافر نو، جس دا وطن نہ ہوئے وہ غریب ہے۔ امیر اس نو آکھ دن جڑا صرف وطن والا نہیں، وطن دا مالک ہوئے۔ پھر علی امیر دا وہڑا، حسن امیر دا پتر، جتھے اگے اکبر تے عباس جے امیر ہن، اتھے پاک حسن دے سونے چن ہر ہاشمی تو امیر صدایا۔ ایک منٹ دا فضائل ہے، جتنا سنو اتنا میں شہزادے دا مصائب پڑھنے۔ اور وہ فضیلت کیا ہے؟ دیکھو دنیا پرکھ ہوندے امیری دا داد کے کون ہیں؟ ننہال کون ہیں؟ امیر قاسم دے دادیال دا کائنات جوڑ کوئی نہیں۔ بابا حسن دادا علی ننہال ملک ایران دے بادشاہ۔ آذربائیجان ایک ایران دی ریاست ہے، ایک تو سنٹرل ایشیا چھے نا، ایک ایران دی ریاست ہے آذربائیجان۔ اتھو دے بادشاہ فضل بن عامر دی تھی، جن دی جھولی شہزادے اک کھولی۔ اب امیر قاسم صدیندہ کیوں ہے؟ فضائل بھی یہی، مصائب بھی یہی۔ ظاہراً پونے 3 سال دا سن آئی، ڈنگا گجرات ضلع، گرد و نواح دے سادات غیر سادات شیعہ سنی، بابے دا سایہ سر تو اٹھ گیا۔ امیر حسن نو زہر بھی مل گئی، جنازے تیر بھی لگ گئے۔ میں صدقے ہو جاؤں، میری ہزار زندگی قربان ہو جائے۔ اب فطرت ہے بھائی جان، باہمیں ظاہری دولت بابا جی چوکھی بھی ہوئے نا، تے سر تے بابے دا سایہ نہ ہوئے۔ فائدہ جرسین کو لے حقیر کول دعائے، کتنا رو سکتے ہو، کتنا وقت مصائب سن سکتے ہو، اتنا وقت میں پڑھا۔ اچھا تھوڑا بھی روسو، مجلس میں قبلہ مکمل پڑھ سا، شہزادے دکھ میں سارے پڑھ سا۔ اس بچے دی فطرت بھائی جانو نا دی نسبت خاموش ہو سی جنہ دے سر تے بابا ہوئے۔ اسے واسطے حکم کدی یتیم دے سامنے اپنے پتر نو پیار نہ کرو۔ متو دا دل دکھے تے آکھے آج میرے سر تے ہی بابا ہو گیا۔ کدی یتیم دے سامنے اولاد دے سر تے ہاتھ نہ پھیرو۔ اگلا حکم یتیم نظر آوے او دے سر تے شفقت دا ہاتھ رکھو۔ مالک فرمیندے نے جتنے یتیم دے وال ہاتھ تلے ہون اللہ اتنے گناہ معاف کر دے۔ پونے 3 سال دا شہزادہ بابے دا سایہ اٹھ گیا۔ پھر جڑی ماں ایران دی شہزادی آئی، وہ ماں بھی بن گئی، بابا بھی بن گئی۔ کیوں ہاشمی امیر سدے ہیں؟ جدوں بابے دے ہوندے ہیں شہزادے زمین تے ٹرنا شروع کیتا، ماں مٹی تے نہیں ٹرن دیتا، ایران دیاں قالیناں زمین تے بچھا کے۔ کیا روحانیت ہے بھائی، کیا خلوص ہے۔ یہ جڑی ہر پاسے ہائے دی آواز ہوندی ہے، یہ ثبوت ہوندے جو بانی شام دی تھکی تو پن کے پھوڑی بچھائی۔ کدی نہیں زندگی چاکھیا جیڑا رومن آیا وہ اس دروازے تو بھائی جان آندہ ہی اندر ہوئی ہے جدہ دل ہوئے میں غریبہ نو رواں۔ کوئی اچھا رو سی، کوئی چھکا رو سی، کوئی ٹھنڈا سا برسی، کوئی آئے کر سی، کوئی ہاتھ تھتے مار سی۔ اجر بی بی دی بارگاہ اچ ہر کسے دا محفوظ۔ لو جی قریب ہواں تمہید مقاماں بھائی جان کلینہ تے ماں ٹرایا۔ پھر جدو بابا ٹر گیا، پھر مخدومہ فیصلہ کی تک کدی زندگی اچ میرے شہزادے نو احساس نہ ہوئے جو میں یتیم ہاں، قیمتی لباس پواں میں نہ، اپنے ہاتھ نال کھانا کھواں میں نہ۔ اور صرف مدینے چ نہیں،
کربلا دے پہنچ دیں تائیں 13 سال دا ہو گیا پتر تاں بھی ماں کھانا اپنے ہتھاں نال کھویندی رہی. تھوڑا بھلا ہوئے یار، کیا الحمدللہ روحانیت ہے. میں بسم اللہ کرا. امام حسین علیہ السلام جتنا پیار علی اکبر نو کیتا ہے عدل امامت اتنا ہی پیار ویر دی نشانی نو دیتا ہے. بلکہ میں نہ گناہ گار رکھا نال پڑے بھائی جان کدی اکبر ہوئے نہ جھولی اجتے قاسم نظر آوے آ اکبر نو لا کے قاسم نو چاہ کے متھا چم کے آکھے نہ تو ویڑے ٹرے میں حسن بھرا نظر آندہ ہے. آفرین بھائی مرحبا بھائی. اگلی وجہ کیوں امیر صدیندن اس علاقے دے سادات غیر سادات جدہ ٹرن مدینے ہو سارے ہاشمیاں گھوڑیاں تے سفر کیتا ہے. اے جملہ تو اڈے علاقے دی امانت ہے اور ممبر دی دیانت ہے. میں جس دا ہے انہاں دا نا لے کے دعا کر کے پھر جملہ اللہ درجات بلند کرے. بچیاں جواناں نو نہیں پتہ ہونا بزرگاں نو یاد ہو سی. علامہ سید نظر حسین شاہ ڈنگا چکا لے اے انہاں دی ستر ہے انہاں دی ایک مجالس دا مجموعہ ہے اسے جو پڑی وکھرا رول لینا پتنی تسا کتنی ہائے کر سکتے ہو جتنا نصیب چاہے اتنی عبادت کر. وہ فرما گئے باقی ہاشمی گئے گھوڑیاں تے کربلا دے ویندے تائیں اتنا پیارا ہی جو ماں 13 سال دے پتر نو ماما لے جھولیے سفر کرایا. واہ بھائی واہ واہ بھائی واہ. بڑی تھوڑی دیر ہی نوکری تمام ہو گئی. اللہ درجات سید دے بلند کرے. پہنچ گئے کربلا چڑھ پئی 10 محرم دی رات. شاباش. کچھ برآمدگیاں جڑیاں اج برآمدگیاں او ہن حسرتاں. میں ٹرنا ہی من بابا جی حکم دیتا ہے جدہ اتھو ٹرن لگیاں گانا سے رو سی نال مہندی ہو سی. 2 بہناں دیاں حسرتاں ایک ماں دی حسرت ہے. اور قبلہ اسی ہیں اے چیزاں برآمد کر کے لوگ اعتراض برائے اعتراض تیری ہانج ختم کرن واسطے اعتراض ودے کر دین جی اے سمجھ دین جو کربلا حسین شادیاں کرن گئے نہیں. اللہ دی کائنات نو سمجھاونا چاہنے ہیں دین ایڈا پیارا ہی جو حسین سیرے آلے قربان کر کے دھی بیوہ کرا چھوڑی. ایک کائنات نو دسنے حسین نو اللہ دا دین کے شاباش. آفرین مرحبا. اور حضرت امیر قاسم دا عقد پڑھانا اتمام حجت آئی. حسین آخری لمحے تک کوشش کی تھی نانے دی امت میرے قتل چ ہاتھ نہ پاوے. بیٹا بالکل ٹھیک پہ چڑھ دے انہوں بالکل بہت اچھا چل رہے مہربانی انہوں بالکل نہ چھیڑو. اے پتہ ہے کیڑا ماحول پہ بن دے اے جڑا ماحول پہ بنا دے اللہ انہوں جوانی نصیب کرے. اے کربلا ہے. میں الحمدللہ پتنی کتنی دفعہ دا بہن بھرا دا زوار ہاں تے 6واں 7واں سال ہن میں چیلم کربلا کرنے جدہ کوئی جنازہ ہوئے نہ وقت حسین دے حرم چیو ماحول ہوندہ ہے. لنگا چاک والے سیدزادے حکمہ دی تعمیل کردہ رہا سا کمال لوگاں دی تو سا میں زیارت کرائی. ایک مہربانی کرنا تھوڑی دیر ذہن چیو رکھنا جو حرم حسین دے بیٹھا میں کربلا ہاں تے جنازہ حسن دے امیر پتر دے. زندگی دا پتہ نہیں ساواں دا بھی سا نہیں. میں آکھے پہنچے کربلا تے شروع ہو گئی 10 محرم دی رات. بہجی سرکار سیدزادہ بھائی جان امتحان نہیں لونا توڑا بھائی میں آکھا میں ڈنگے چاک دا امتحان لونا ہے کتنا مسائب سن انہیں دل بن گئے. کربلا دے اس دلہ دی میں پوری شہادت تو سنا کے جاؤں. ایڈی وڈی تعداد اجرات دے اس ویلے یقیناً پردے شریفہ نال دیاں حسین اور اہل سنت بھائی لوگا دن نشیہ دا تماشا ہے. اے سب تو بڑی دلیل ہے جڑیاں پردے ساڑھے نال دیاں نا شریف دیاں ہر جاتے لے جان دن تماشیاں تے نہیں لے جان دن. بلکہ میں تو بھائی جانا درہ نا شریف تا ہر کسے دے جنازے تے دھی نہیں لے جان دے. دھی بندہ اتھے لے جان دے جتھوں نب دی نہ ہوئے. میں بسم اللہ کرا تو انجوانی نصیب ہوئے. اس رات نو شب عاشور نو الحمدللہ ہر پاسے ہائے دی آواز دلیل ہے جو شریف جنازے تے آئے بیٹھے. عرب ہا دفتوان بسم اللہ کرا
کروڑ دفعہ اس روندی اکھ نو میں سلام کراں. 3 حصے رات دے. پہلا حصہ عبادت وچ، پھر صحابہ نال میٹنگ وچ، پھر قبلہ خیام دے ملاحظہ وچ. جداں ایو ویلا ہوئے نا رات دا، کوئی نہیں بیٹا ویڈیو تھوڑی بن ویسی، ماحول کربلا دا بنیا رہے. اچھا امانتاں آ گئیاں. زیارت میں ادو کرے ساں جدو میں انہاں امانتاں نو وکھاون والی جا تے پہنچاں. میرا دل دے بڑا روسو جدا یہی ویلا ہو گیا نا بھائی جان شب عاشور دا. پتر رسول دے نانے والا خیمہ نصب کرا کے آکھے اکبر عباس جی جتنے میرے نال انہوں نے خیمے چ اکٹھا کرو. تھوڑی ہائے دی قسم ہے 10 محرم دی رات رسول دے پتر نال میں اکھاں نال پڑھے 3000 تک دی تعداد آئی. 3000 بندہ ہائی جداں راہ محرم دی رات دا اے ویلا ہی. بھائی جان انہیں یار اندھیرا ہی نا جتنا سارے اکٹھے ہو گئے. امام کرسی لوائی. کرسی دے دائیں بائیں 2 علی کھڑے ہیں. علی زین العابدین حضرت عباس. امام بڑی دیر ایک چہرہ ڈٹھا ہے چراغ جلا کے. اللہ انہاں دا بھلا کرے توڑیاں نسلاں سلامت ہون. ماحول ہوئی بنایا نے جڑا شب عاشور کربلا ہے. چراغاں دی روشنی چ امام ایک چہرہ ویکھ کے دن میں تواڈے چہرے پڑھ لے. تواڈے چ کچھ لوگاں دے ذہن چ جو میرے نال 2 علی ہیں تے جدوں ہاشمی لڑ پویں پھر جنگاں وچ تعداد نہیں وکھیندی جو فوج کتنی ہے. اے 2 علی لڑ پوسن سانو لٹ دا مال مل سی. میں حجت خدا تو آگاہ پیا کردہ میں لٹن نہیں آیا میں لٹیمن آیا. الحمدللہ رب العالمین میں مارن نہیں آیا میں مریمن آیا. اے جڑے 2 اچھا اے ذہن ہی رکھنا ہے جو سجے کھبے علی زین العابدین حضرت عباس سن دے کھلن انہیں 2 دی نگاہ امامت دے چہرے تے امام پیا دینے جڑے 2 علی میرے نالن عباس تے سجاد تھے لڑنا نہیں. لفظ سمجھو بھائی. میں پھر پیادہ حسین کہ میرے پتر دا اے محاذ نہیں. عباس نو اسا لڑن دینا نہیں. میں کل 10 محرم جمعہ پیشی تک ایویں تسا ماریا جانا ہے. پھر وڈا تیر آئی جڑا عباس دے جگر چ لگا حسین پیا دن میرے بعد میریاں بہناں رول ونجنا ہے. میں تو اپنی بیعت تو آزاد کیتا تواڈی گردنہ تو بیعت اٹھا لئی جدے جدہ دل ٹر جاؤ. پر کل 10 محرم کربلا تو اتنے دور ٹر جانا نہ میری غربت دا ہوکا سنو نہ میری ادھیاں دے وین سنو. آفرین مرحبا اجرکم اللہ. الحمدللہ ہن ہائے کیتی نے جویں شہادتاں برآمدگیاں تے جنازے تے شریف جنازے تے ہائے دس دیے جنازے نال رون والے دا کتنا تعلق ہے. اکبر جی بابا لوگ شرما رہے ہیں. چراغ بجھا بجھ گئے چراغ. جنہ دا نصیب نائی خواہ کے شفا بھائی جانو ٹر گئے. پھر فرمایا علی اکبر ایک دفعہ روشن کرو. چراغ روشن ہویا پھر ویکھیا نہیں اجے بھی ہیں. جدہ 3 مرتبہ چراغ جلا کے بجھایا بڑا وزنی اشارہ مصائب دا جی ہائے نال اللہ مومن گواہ بڑھا سکو تا. جدہ تیسری دفعہ جڑی سر تے تلوار دا ماتم ہے نا خون دا ماتم ہے یوم عاشور نہیں ہویا. یہ 10 محرم دی رات مظلوم دے صحابیاں کیتا ہے. قداں جدہ حسین 4تھی مرتبہ کیا نہ ٹور جاؤ. زہیر بن کین نافع بن حلال مسلم بن اوسجا حبیب بن مظاہر بے نیام تلواراں لے کے اپنے سراں تے سینے تے زخم لا کے تلواراں امام دے قدم چ رکھ کے دن اگر تساں 1 مرتبہ پھر آکھیا نہ ٹور جاؤ اساں تلواراں نال زندگی ختم کر لینی. حبیب دا ہاتھ نپ کے دن اتنا جوش کیوں. حبیبہ دے مولا او میری ڈیوٹی آئی خیمے دے دروازے تے میری کانڈ آئی توڑیاں کناتاں لے پاسے جدہ چراغ بجدائی نہ تے لوگ ٹر دے ہیں. توڑی 4 سال دی دی کنات دے نال رو رو کے پھوپیاں نو آدھی آئی اماں دعا مانگ بھرا کلا پیا ہوندائی. اماں ہر پاسے قاتل ویڑ گئے نہیں لوگ میرے بابے نو چھوڑی. شاباش شاباش آفرین مرحبا اجرکم اللہ. میں بسم اللہ کراں بھائی بہن سائی کٹو پھر اگلا جملہ کھاں کہ 10 سونا روئے یقین ہو گیا مکان بابا جی جنازے تے پوری ہو سی. سن دیا ہو رون دیا ہو. مظلوم فرمایا میرے جانثار صحابہ
آج تک جتنے میرے نال آئے انہیں میں آدھا رہا خیمے دور لاؤ. آج میں حکمن پیادہ کناتا میریاں دے قریب جتنے لیا سکو اپنے خیام لے آؤ. مولا ہمیشہ آنکھیں دور تھوڑی اذان دی آواز میرے خیمے جنا ہے. فرمایا ہاں وہ تمثیل آئی کوئی اتنا اچھا نہ بولے جو میریاں کناتاں دے اندر کسے صحابی دی آواز جاوے. آج میں پیادنا صرف قریب نہ لاؤ اچھا قرآن پڑھو. بادشاہ کیوں؟ فرمایا ویکھو نا لکھاں دی فوجے تے شراب پی کے اچھا اچھا پہ بول دیں تے ساڑی یہ زندگی دی آخری رات توڑے آج دی رات توڑا قرآن سنیں شامیاں دی آواز نہ سنیں. بھلا انہیں بھئی میں بسم اللہ کرا کناتاں دے قریب خیام ہے مظلوم دے صحابیاں قرآن دی اچھی تلاوت شروع کی تھی. صحابہ نال میٹنگ مکا کے تے حسین کناتاں چ بابا جی داخل ہوئے. بیٹا خیمے نال ودے ٹر دن کربلا دیاں ماما کیا کمال صبر دیاں مالک بے مثال حوصلے دیاں مالک. ایک دن دا سفر پتر جاوے نا ماما امام زامن بندی ہر ماں ٹر دیاں دعا کر دیئے. مثلا 2 گھنٹے دی مجلس تے بیٹا ٹرو نا تے آکھو اماں میں مجلس اچھا میرا پتر خیر نال جا خیر نالا. ماں پتر دی خیر منگ دی دامی دی رات خیمیاں دا منظر جس ماں دا کون ہائے کر سکدے جس ماں دا بہ سکدے او بہائی بیٹھی ہے. ڈنگے آلے ہوں جدہ بہ نہیں سکدا او جھولی ہے چپائی بیٹھی ہے. تے ہر ماں ایک کی گال پی کر دیئے اجا باقیاں دے جیندے ہوئے پہلے تیری لاش آوے. میں صدقے میری 1000 زندگی قربان انہیں ٹر دے جو آج دا موضوع ہے دوبارہ پہنچ گیا اسے موضوع ہے. ٹر دے کربلا دا مسافر کربلا دے غریب حسن دی بیوہ دے خیمے دے نالا رکن امام بارون رکن کنات دی خیمے دی کنات دے اندر امیر قاسم دی پاک اممہ خود کلامی دے اندازے ہولے ہولے بیٹھے آ دن کوئی میرے پتر نو دستا تن ماں یاد کیتا ہے. امام برجائی نو جواب نہیں دیتا جان دیان قاسم کتھے اسے پاسے ٹور پہ جدہ آخری کنات دے اندر حسین پہنچن تے سنیے 3 جوان اچھا پہ بول دیں اپنے آپ نو آدن سنا تے صحیح زندگی دی آخری رات گلہ کی پہ کر دیں. حسین کنات دے اندر رکن جوان کیڑن حضرت عباس شہزادہ علی اکبر امیر قاسم و اکبر چپن عباس بولیں شہزادے جی چاچا خیمے علی میٹنگ موجود ہے نا جی چاچا موجود آسے صحابہ نال جڑیاں گلاں بادشاہ کی تن سنیاں نے جی چاچا سنیاں ہون عباس رو کیا دن ہر کسے سنیاں سن پر جیوں میں سنیاں نے انج کسے نہیں سنے ہونا میرے سامنے آکھنا نے جو میں مارے جانے تے میرے پردہ دار رول جاونے اس وقت دا میں زندہ جنازہ سمجھو باقی ہن ہاشمیاں تے میرے حکم چل دے تو آڈے تے حکم کیتا کدی نہیں تو ساؤ میرے سرداران دے پتر تو آڈی منت پیا کردہ باقیاں تے حکم کرے ساں تو آڈی منت پیا کردہ تو آڈے دو چون میرے تو پہلے کل میدان جاون دی زید کوئی نہ کرے. کیوں چاچا؟ فرمایا ماریا تے ہر کسے جاونے پہلے میں جاساں میں ماریا جاساں نہ میں ہو ساں نہ میں ویکساں کیویں لٹیندہ ریا نبی دی دی دا ویڑا. ہاں کر تیاری جوانہ دے حصے دا مذاہب بزرگاں دعا کرنی ہے. میں بسم اللہ کراں آخر تک بیٹھے کھڑے ازادار پردے خصوصاً ماما بہنہ دیاں آج امیر قاسم دی بیوہ ماں تے رلی ہوئی بہن دی حسرتے جیڑی برامد اسی وین سننا چاہنا جیڑے ازادار سامنے بیٹھے ہو تو اڈی ہائے میں تھے تک سننا چاہنا میں ماریا جاساں نہ میں عباس ہو ساں نہ میں ویکساں کیویں لٹ دے رہے نبی دی دھی دا گھر جدہ غازی آکھے نا میں ماریا ویسا قاسم چپن اکبر اگے ودن نہیں چاچا پہلے تو سا نہیں مجھنا نوکر سدین دے ہو تو ساڑھے بابے دے چاچے امیر حسن دے ساڑھے استاد بھی ہو پیو دی جا بھی ہو چاچا پہلے تو سا نہیں مجھنا تو سا ہو بابے دی فوج دے جرنیل مری جاوے لڑائی موکویں دیئے دوجہ تو سا ہو جوان ویر جوان بھراؤں دن کمر دا زور چاچا میں کی میں برداشت کرا تو سا لے ونیوں تے بابا کمر نپ کے ودے پوچھ دے ہوں میں نے کسے میریاں بہنہ دے پردے بنانا لا ڈٹھا ہے کسے میرا علمہ علویر عباس ڈٹھا ہے شاباش آفرین مرحبا جروکم اللہ. ہاں اے ساردہ پرسا سیدزادیاں دی سنت ہے کرسو پرسا جتنا اکبر دیمار نو منظور ہے 2 وینے نس موجود ہے میں 2 میں سنان لگا اتنی رات نہیں ڈھلی جو تو نیند کریں جنہاں دے دکھ میں شروع کی تن وقت او دا دی رات دے بعد
شام دے تائیں ستیاں نہیں بھائی جان رسم نہیں نہ رہی لوگ لمبا مضمون مسائب پڑھ دے نہیں ازادار تھک دیں پتر جوان تھک کے نہیں اپنے سجے کھبے چٹی داڑی والے بزرگ ویکھیں جنہیں ترائے گھنٹے مسائب سنیں ہاں جی ہون سار چاہو تے میں آکھاں ستر چاچا نہیں پہلے تسا نہیں مننا میرے تو برداشت نہیں ہوندہ بابے دی کمر ترٹی ہوئے تے میں ویدہ بھی ہوں اکبر تے پہلے کون ویسی اکبر آدن پہلے میں ویسا اکبر آدن پہلے میں ویسا میرے مری جان دے بعد جس دا دل لاکھے او ٹور جائے اکبر آکھے میرے مری ون دے بعد عباس منہ تے ہاتھ رکھ کے آدن اپنی موت دا اچھا نان لے متا ضعیف بابا سون لوی اگر میں جوان براہاں تو میرے ویر دی جوان پتریں اکھیں دا نوریں ہیں اکبر میں برداشت کر سکتا تو مارے ونجے متھے تے ہاتھ ہوئے تے پوچھ دا ودا ہوئے کسے میری اکھیں دا نور پتر ڈٹھا ہے کسے میری آلیہ دی 18 سال دی محنت ڈٹھی کسے میرے نانے دی شکل آلہ ڈٹھا اکبر آدن میں ونجنے عباس آدن میں ونجنے جدہ بڑی دیر دومیں آدن میں ونجنے بڑی دیر چپ رہن دے بعد حسن دے یتیم مٹی چھوڑی ایک ہاتھ رکھیا اکبر دی لاندی داڑی تلے دوجا ہاتھ رکھیا چاچے دے زانو تے ہولے ہولے آدن تساں تقرار نہ کرو نہ پہلے چاچا غازی جاویں نہ پہلے اکبر بھرا جاوے قاسم تے کون جاسی آدن پہلے ویسا میں میرے مریون دے بعد جدہ دل کرے اٹھور جاوے قاسم توں کیوں پہلے ونجنے شہزادہ ہولے ہولے آدن تساں دوہاں دے اپنے آکھن مطابق کوئی جاوے چاچے دی کمر ترٹ ویسی کوئی جاوے چاچے دی اکھیں دا نور مک ویسی میں یتیم میں بے وارثا میرے جاون نال نہ کوئی کمر ترٹ سی نہ کسے آنکھ دا نور ایک ضعیفہ مائے مٹی تے ہاتھ مار مار کے زندگی نبھا ویسی شہزادے گال کی تھی شبیر کنات چھڑ شاباش شاباش حوصلے نال جوانو حوصلے نال میں بسم اللہ کرا میں بھی بن گئی کربلا بھائی بن گئی کربلا الحمدللہ جڑے چند جی کی بلا میں یتیم ہاں جتنی بار حکم کرو میں یتیم ہاں میں بے وارث ہاں نہ کوئی کمر ترٹ سی نہ اکھ دا نور ایک مائے زندگی دا باقی وقت رو کے گزار سی شہزادے گل مکائی شبیر کنات چھڑ دیتی شابہ ہے تو اڈا حصہ نا ہو سے میرا پتر 13 سال دا اتواڑے حصے دا ہے نا تیرا حق بندائی کوکا مار کے روڑا کنات چھڑ کے مٹی تو بھتیجا اٹھا کے منہ چم کے آدھے نے گلہ کس سکھائیاں نہیں تن کیسا کہ تیرا وارث کوئی نہیں اے سارے ٹور جامن میرا ایک نقصان ہے میرا شہزادہ تیرے ٹورن نال میرے اکٹھے دو گھر لٹی جاونے میں جیندیاں نہ مارو میں جاندہ پہلے کہیں جاونے تے پیچھے کہیں جاونے اتھے نہ روک ماں یاد کی تئی چاچے دے پیران تے ہاتھ رکھ کے شہزادہ اپنے خیمے ال دوڑیں اوہی حالت ماں مٹی تے بیٹھی آدھی ہے پتہ نہیں کیڑے ویلے آسے باقی ماں تربیت کر لئی میں تن کس ویلے سی کیسا اتنے تائیں قدمہ دیا ہٹوئی بی بی ڈٹھا تا پتر سامنے اماں تو سا یاد کیتا ہے ہاں قاسم تو ان کس دسے ہے اماں چاچے حکم دیتا ہے امام فرما جائے پتر نال گل کرن تو پہلے آدھی قیامت تک نامہ گائے وہ بھی اوکھے ویلے بے وادی حسرت پوری کی تھی انشاءاللہ نسلان دا نام معاشر تک ہے قاسم جان دے ہو نا میں گھٹ بول دیاں بھائی جان ایک بڑی کم بولن علی مستور ہیں تاریخ سادات دا مطالعہ رکھن والے میری مجلس وچ بیٹھے اتنا گھٹ بولیں دن مدینہ حسین جے بھرا نال 2 دفعہ بولی پہلی دفعہ اس ویلے بولی جدا 28 سفر امیر دے جنازے چ لگے ہوئے تیر ڈٹھے کفن دا تبدیل رنگ ویک کے حسین دے سامنے آ کے آدھی حسین میں تا ایران تو آئیاں مدینہ جنازے دا استقبال تیرہ نال ہوندہ ہے واہ بھائی واہ میرے وطن تے تا جنازے تے پھول سٹ دے یا حسین یا حسین یا حسین پھر دوجی دفعہ مدینہ ادھوں بولی جدا 28 رجب حسین آکھے نا میں ٹریا وینا اور سادات غیر سادات چھوٹی جئی گٹھڑی اٹھا کے یتیم پتر دا ہاتھ نب کے امام دی کانڈ پیچھے آگے آدھی سن ایتھے نہ چھوڑے حسین اساں غریبہ دا تیرے بغیر کوئی نہیں جدے جامنے ہی اسان نال لے کے جاویں پھر کربلا تائیں چوپ رہی باقی جتنیاں گلہ کیتیاں 10 محرم کربلا ہونے پڑساں تے تو سا راج رو سو قاسم میں کم بول دیاں جی اماں گھٹ بول دے ہو قاسم گل کرم مول پیسے اماں حکم کل دن کیڑے قاسم قربانی والا وہ لفظ پیاداں جس تے ہمیشہ مکان بیٹا پوری ہوندی ہے اماں
کل ہر کسے ماریا جانا ہے قاسم میں ہی سننا ہی ماریا ہر کوئی جاسی باقی ماں دے پتر ماں کولوں گے خصوصاً علی اکبر ماں تو داڑی پیا چمندہ ہوئے تے تیری لاش آوے دل نرم ہن ستر آنکھ لواں جلدی نال او میرے بیٹے جلدی بہ جاؤ نیاز حسین اتھے ہی بہ جاؤ میرے لال جھنک کے نہیں پیار نال اتھے ہی بٹھا لو بار بار آن جانوں چھڑ دے اتھے ہی بہو تے میں ستر آکھاں قاسم باقی ماں دے پتر ماں کولوں میں تے میرا پتر پہلے تیری لاش آوے شہزادہ ایک قدم پیچھے ہٹ گیا دے نمہ لاش ہو سی تے آسی آفرین مرحبا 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 سوچ تو سونی عبادت بھائی الحمدللہ کیا روحانیت والا ماحول ہے توڑا بھلا ہو جائے اما لاش ہو سی تے آسی متھا کے کار منہ چوم کے ماں فرمائیں دن بس اے آخری پیار سمجھ ہون ٹور جا ہون دے بعد زندہ نہیں آنا آوے تا تیری لاش آوے شہزادہ سلام کر کے ٹور گئے بابا جی رات ڈھل گئی تے لوٹ پہ گئی واہ ہائے کرن اللہ شاباش ہائے کرن اللہ رات ڈھلی لوٹ پہ گئی صحابی مارے گئے ہاشمیاں دیواری آئی ہار کہیں تو پہلے آلیہ دے مقدر اچھ نیزہ لگا صدقے بھائی علی دی 18 سال دی محنت اکبر نیزہ جھال کے گھوڑے تو لتھے حسین لاش خیمے لے آئے تے قاسم ڈٹھے مستوراں جو ماں کوئی نہیں شہزادہ دوڑے نہ اپنے خیمے آلے پاسے جی آمن تے کلی مٹی تے وین بیٹھی کر دی آئی کول آکے تیرے ماتم دی قسم مناونا کچھ نہ ہر بندے رو لیا مجلس پوری ہو گئی سادات دی محنت قبول ہو گئی میرا سفر پورا انجے سمجھو میری سفر دی تھکان توڑی ہنجوں روندی آنکھاں ویک کے مک گئی اب باداں ستر نتیجے والی ماں کلی بیٹھی روندی آئی آدھن اماں ایتھے نہ رو وہ چاچے دے خیمے آؤ اماں چاچے دا گھر لٹیا گیا اماں اکبر ویر نو نیزہ کھا گیا اماں ساڑھے گھر دا بڑا نقصان ہو گیا ترائے دفعہ شہزادے آگیا اماں اکبر لہ گیا تے ماں جھنک دے کے آکھیا اے مولا ہی میری گل دا واہ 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 مرحبا اجرکم اللہ میں آکھیا ہی جیندہ نہ ہمیں آیا بھی جیندہ ہیں آئیں آکھیا ہی اکبر تو پہلے جنازہ آوے تے دسن اکبر دی لاش آیا ہے ماں جھنک دیتی 13 سال دا شہزادہ مٹی تے بہ گئے پتر حوصلہ او تباکہ آدھے زمنے سے رون علی شکل نال جنت واجب ہے جیڑا مظلوم دے مشن ہی دکھاوا کرے شالہ قاتل نال اٹھی وے روحانیت اچھ میرا دلے میں توڑے نال راج کے رواں جدہ ماں جنک دیتی نا مٹی تے بہ کے آدھن اماں میں جو یتیم ہاں 9 دفعہ گیا چاچا ٹور دے نہیں پہلی دفعہ توڑے کول آیا تو سا جنک دیتی دسو میں کتھے جاواں اوکھا زمین چھڑ کے آدھن اجازت نہیں ملی تے میں دسے ہویا ٹور میرے نال اس انداز نال پتر دی کلائی نب کے اتھی آئے جتھے حسین مٹی تے پتر دی جوانی نو بیٹھے روندے آن ہاں بھائی کچھ بندے آکھ جاندن نا بیٹا جو کرسی تے حسین بیٹھے آن بے شک امامت دا صابر کمالے مگر شہید دی ازا قرآن دا حکم ہے جدہ اکبر جی پتر ماریا گیا کرسی تے لائی صرف پتر ہوندہ تو حسین مٹی تے نہ بویا محمد دی شبیر اللہ تم منگ کے لئے یا نانے دی شکل اللہ پتر لتھا حسین مٹی تے بیٹھے ہیں بھرجائی نو آندہ ڈٹھا امام آن دا مقصد جان دے ہیں مٹی چھاڑ کے ٹور کے آدھن کوئی حکمہ قاسم نو آکھوا میں ٹورا مہا تُسا میری ماں دی جاؤ میں بسم اللہ کرنا تُسا کیوں ہو کیا آئے بی بی آدن حسین اے ہون بلک دے پہن کربلا حسین اکبر دی مکان جھل بڑی دیر رومن دے بعد فرمایا میں پنہ نہیں ہاں جدن دی میں علی دے ویڑے چاہیاں میں کچھ منگی ہے نہیں بھر جائی وقت آج منگ دیاں جی میں اکبر ٹورے آئی ہون قاسم ٹور لفظ قاسم آیا مٹی تے بے کے آدن رات توڑے پتر دا عقد پڑے آئے میں عباس نو آدھان تلوار چاہ کے راہ بنیں دے محمل بنا کے نو تے پتر بحال ہے مدینے لگی جا حسن دی قبر تے وہاں آنکھیں جنگلے جو مسافر برائیو کچھ بھردائیا آفرین مرحبا مرحبا شاباش جوانو شاباش ہاں توڑے حصے دا ماتم آئی بی بی آدن امامت اللہ حکم ہوئے ہونے ٹور جاواں ادھے موڑے نال تعویز ای ذرا کھول کے پڑھ اگر جعفر شوستری لکھ دن تعویز کھلیا تے حسین پڑھے تعویز نہیں برادی وسیعت بعد السلام جد اللہ دے دین تو قربانیاں ضرورت ہو میں پھر جنگل
میرا حصہ قبول کریں میں جنت اچ دعا کرے سا تعویز پڑھیا تے بہن نے بھرجائی کانڈ کر خیمے ٹور جا میں قاسم ٹورا بی بی آدن کیوں کانڈ کرا میں حاجرہ نہیں میں بطول دی نوا آفرین جی میں چاہدہ میں ہون ڈنگے والے تو سہائے کی تھی ہے نتیجے تھے آگیا دو وین پڑھنے بیٹا 2:17 مر سیدیاں پڑھنیاں مہندی برآمد ہو سی جڑی بیوہ ماں دی حسرت ہے اے بہنہ دی حسرت موجود ہے ایدی میں تو ان زیارت کرے سا ہر بندہ روندہ یا گھر ونجے گلی محلے ٹر دے ہوئے ہائے کرو لوگاں نو پتہ لگے اینا دا کوئی نقصان ہویا کروڑ دفعہ بسم اللہ بھائی ہاں بھائی بیٹھے کھڑے ماتمی ایویں ایویں ہائے کر دیا ہو ہانج سین تو پن دیا ہو تو میں نتیجہ پڑھا عباس میرے حسن برادہ گھوڑا کنات دے اندر لے آؤ حسن دی سواری کنات دے اندر آئی آلیہ جی حسین میرے حسن دے تبرکات چواؤ 11ویں سال بعد براد تبرکات اللہ صندوق کھول کے امام حسن دی ابا 11 سال دے بھتیجے نو پوا کے امام حسن دی ابا شہزادے دے سر تے رکھ کے امام حسن دی تلوار پہلو نال سجا کے دو بھراواں کمر چو نپ کے اٹھا کے زین اچ بہایا شالہ تواڈا بھلا ہوئے شالہ تواڈا بھلا ہوئے پتر نصیب ہونے بھائی اوکھیاں دعاواں شہزادے دا صدقہ مستجاب بہا کے پھر آلیہ الوے کیا دن آلیہ دے گوائی انج نہیں لگدا میرا حسن آج پیا ٹردہ ہے آلیہ وین کر کے آدھیے جا میرا لال اللہ دے حوالے رو کے آلیہ فرمائے ٹر جاتے حسین آدن آخری سلام کر بھائی جان تلوار تو ہاتھ اٹھا کے متھے تے ہاتھ رکھ کے آدن میری ماما بہنا پھوپیاں تس سے پردادار یتیم دا آخری سلام بس شہزادے آکے یتیم دا آخری سلام جڑیاں اکبر نو پیاں روندیاں نونا قاسم دے وین شروع کی تے اباد اشارے نال امام آکھے ٹر جا قاسم واگ چائی گھوڑا کناتا تو باہر آیا ماں خیمے آل ٹری حسین سامنے آکے آدن بھرجائی کانڈ نہ کر جویں ٹر وایا ہی نہ ہون لڑدائی ویک ہاں بھئی ضلع گجرات دا چنے ہویا مجمع آکھاں چا 2:17 بی بی آدن میرا تے دل آئی مسلح بچھاواں میں 2 رکعت نماز شکرانے دی پڑھا حمد دی تسبیح کراں جو میں بیگانی آئیم میں سید زادی نائی تے میری قربانی منظور ہو گئی مگر تیرا حکم ہے اچھا پھر آنکھوں فضانو کھلوے دروازے تے او دی کانڈ پیچھے میں میدان اچھ پتر ویکھاں اب شہزادہ میدان اچھ ماں دروازے تے 2 ٹبیاں تے علی دے 2 پتر اپنے اپنے گھوڑیاں تے سوار ایک تے عباس دوجے تے حسین شہزادہ میدان چاہے اینج تلوار لہرا کے کون ہائے نہ کر سکے میں مجلساں زلزلے آندے ڈٹھن جڑیاں 4:17 پڑھن لگا او دے چو پہلی سطرے سار تو تلوار لہرا کے فوج دے قلب تے حملہ کر کے آدن کتھے لوکی ہے میرے اکبر بھرا دا قاتل سامنے آؤ میں تندساں تین ساڑھے گھر دا بڑا بڑا نقصان یا حسین یا ماتم الہت مظلوم نظری نال ماسوے بھائی الحمد مرشد راضی ہو راضی حسین دی امہ راضی ہونے دعا مستجاب ہونے بالکل ہن حق بن دے میں تیزی نال نتیجہ پڑھا ایک ایک کر کے سامنے آندے رہے شہزادہ فنار کر دے رہے ایک شامی پہلوان جندے 2 نائن تاریخ اچ مل دین اس دے کئی پتر سامنے آئے تے شہزادے فنار کی تے ایک کتاب علیہ دا نام مارود بن صدیف لکھیے بیٹے 1000 پہلوان نالک اللہ لڑدائی گرز چلاون دا ماہر آئی جدائیں دے پتر مری گئن پتران دے انتقام واسطے بڑا وزنی گرز چاہے ایک کمینہ غصے چ گرز ہوائے چ لہ رہندہ ہویا باہر آیا تے عباس ایک واری انو آندہ ڈٹھا تے واتو جھوک کے حسین دے پیر تے ہاتھ رکھیا غازی کیوں رومن لگ پہ آدھے مولا اس ایک نال تے میں نہ لڑن دے ہو واہ بھائی واہ اے 1000 نال کلا لڑ دے میرا 13 سال دا یتیم ہے اے شربت پی کے پہ آندہ ہے میرا 72 گھنٹے دا تسا یا حسین آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ میرا تسا شربت پیتی دیو جوان اس شہزادے دا صدقہ ماما بہنم نصیب ہو
اے شربت پی کے پیاندہ ہے تے میرا تسا ہے حسین آدن غازی زین چاو شاگرد دی تربیت کر اے تیرے قاسم دا قاتل نہیں اے بے حیاء قریبہ ہے دو ہاتھ نال گرز بلند کیتا تے عباس اتھاؤں ساتھ ماریا قاسم واگ سجے موڑ 13 سال دے علی پوترے واگ موڑی وار خطا ہویا اے بے حیاء مٹی تے دھٹا تے غازی آدن اٹھیمن نہ دے میں تھائی مار تلوار ماری تے اس بے حیاء دا سر جدا ہویا تے ماں کھیائے تسائی نہ ہو میں واہ بھائی واہ مرحبا اجرکم اللہ پھر عمر ابن سعد اعلان کیتا ہے بیٹا حوصلے نال جوانی نصیب ہوئے نے ماما بھڑن نصیب رو ضرور مگر حوصلے نال وکھرا جیا روحانیت والا ماحول ایک سطر ایک وین ایک بند بزرگاں دا پڑھنا چاہ رہے ہیں تے دل لے تھائیں مجلس کربلا بنے ہر بندہ یعنی کربلا دو بن دیئے جدو ہر بندہ اپنی عبادت مکمل کر لوے پھر بیٹا میں تو اندو وین سنا ماں اس اعلان کیتا ہے ساری فوج حملہ کرو بامیں 13 سال دے ہاشمی ہیں علی دا خون ہے ایک ویندے رہے ساری فوج مکا دے سی کئی ہزار دے دستے حملہ کیتا ہر پاسے تبر تیر نیزے گرز تلواراں وقت پوری فوج شہزادے دے گھوڑے دوڑنا شروع کیتا 9 میل شمال آواز آوے اللہ اکبر مادی یتیم نہ ہویا امتمیوں پھر 9 میل جنوب کلاوے اللہ اکبر مادی عجبہ بھائی ویکھیا تن پیودا دے وے آواہ واہ آفرین مرحبا اجرکم اللہ شہزادہ سونا وگا لڑدائیا ایک شامی کول آگے آگے جنگا یاد نہیں خیمیانو لٹ پہ گئی ہے تو آڑے خیمے لٹے گئے نا مڑ کے امیر دے امیر پتر پیچھا ڈٹھائے کر سو ماتا اس بے حیاء دے ہاتھے جو گرزائی اس 2 ہاتھ نال کانڈ پیچھو وار گیتا ہے گرز سارے چیڑا زور دا لگ گئے سارے جو کھلے ہے جی میں کاری قرآن کھلے دائے اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ ایک پاس ہے پاگ واہ بھائی واہ آفرین ہے بھائی بڑا حوصلہ ایک پاس ہے پاگ جھڑی دوجے پاس ہے شہزادہ جھگیا تے ہاتھ ودا کے پیادہ ہے یتیم نواز او یتیم سمجھ کے یا مدد یتیم کو آواجے ہی واسطہ اکبر ہائے وہ اصغر دعویٰ میری تحت لہنا کولاوان میرا پھاس گیا پیر صدقے بھائی کروڑ زندگی قربان کر دے ماں بیٹا مائک کھولے ذرا مدد کرے آئے کھاں کدی کدی ماحول انیوں سی جدو ہر عزادار ہائے پیا کردہ ہوئے ہر پاس رون دی آواز ہوئے باقی لاشاں تے حسین کچھ نہ کچھ بیٹا دیر لائیے جدہ بھتری ہے آکھے اللہ دا پیاں جیمیں گھوڑے تے بیٹھے ہیں دوڑاونا شروع کیتا رہے اور کتب والے لکھ دیں واحد شہید امیر قاسم جدہ قاتل حسین لشکری چو لاب کے مارے آئے او ماتمیوں اے چھپیا پیائی خیمے تناباں کٹ کے حسین اس نو مارے آئے تے پھر پچھا وے کے آگے آئے کتھے لتھیں حسین دے والدے تائیں مشرق دے گھوڑے مغرب باج گئے حسین ایک واری سجائے جواب کئی واری آئے ہر پیچھے آواز آئی لبیک میں صدقے ہو جاؤں سلام کردہ میرے لال سید میں تو اٹھے مجمع نو سے اتنا لمبا مسائب ہر مجمع نہیں سندہ بھائی جان لوگ آدھی نہیں ہوں دے 20-25 منٹ تو زیادہ روندہ کوئی نہیں اتنی دیر ہو گئی تو انہائی کر دے بڑی دیر گزر گئی جوانہ نو ماتم کر دے مضمون کھائی تو سا حق ادا کیتا انجی رومنہ شہزادے واسطے آکے جی میں ماتم کیتا نے ایک اوکھی ترین دعا ذہن اچ رکھ کے شہزادے دے لٹے ہوئے سہرے اندہ واسطہ دے کے دعا ذہن اچ رکھو تے میں 70 آکھاں بلکہ 70 نہ آکھاں بزرگ ذاکران دی عالمہ دی یاد ایک منظر بکھائی ونجا بزرگ عالم ذاکر باقی لاشاں دا چاون پڑھ دے ہن اس لاش دا چنن بکھائیں دے ہن شاباش بھائی جدہ ہر پاسوں جواب آئے وقت گھوڑے تو لہے آئے
موڈے تو لہا کے انج کمر بن کے کوئی گل کدھر میں صدقے بھائی کچھ اب چایا کچھ ماں چوایا کچھ امیر بھرا چوایا او میرے لال بیٹا تم سے 13 سال دا ذرا اٹھے ایک دفعہ اٹھے جیڑا ریاکاری کرے حسین دا مجرم ہوئے 12-13 سال دا شہزادہ اے ساڑی ثقافت دے عرب 13 سال دا شہزادہ بلند کے بیٹھ جا میرا بیٹا میں صرف بکھاؤنا ہی سننی بھراوانوں میں چہرے ویکھ رہے ہیں اہل سنت بھائی بیٹھے ہیں جیڑا گھوڑے تے بھیجی آئی نہ انہوں حسین میدان چوہے چاہ لیا واہ ماتمی واہ آزادار واہ حسین دے رومن والے بن گئی کربلا حوصلہ میرا لال حوصلہ میرا بیٹا حوصلہ میرا بیٹا حوصلہ میرا بچہ ہاں بھائی ماتمی ہو اس انداز نال چاہ کے بڑے اوکھے ٹور کے کناتاں دے قریب آکے اپنے آپ نو آدھن اینج لے گیا یا اس دی ماں مر ویسی ایک دفعہ لاش باہر رکھ دا حسین کنات دے نال لاش رکھی خالی ہاتھ خیمے دے اندر آئے تے ماں نو انتظار آئی جنازہ آسی تے میں سر خرو ہو سا سراندی بے کے روساں خالی آندہ ڈٹھس کدی نہیں آکھیا یتیم سمجھ کے نہیں آچایا بی بی نو امامت تے اعتماد آئی بی بی آدن تیرے خالی ہاتھ دا سندن میرا پتر چامن دے لیک نہیں ریا جیو جائی لاشے ایک دفعہ خیمے دے اندر لے آتن ماں دا واسطہ ہے جدہ بھر جائی آکھے ماں دا واسطہ ہی اندر لے آ کنات نالو گڑڑی چاہ کے ویک کے جائے اکبر اکھی دے ویدیاں سمجھ آئی او بھر جائی الکانڈ کر کے آدھن اس سے ماں دی قسمیں میں نے ایہی کو جلبیا ہے واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ رو رو کے کھلے آدھن جے دفان دے قابلے آئے اللہ شہدیاں دا بان وچ میں دفن آئے میں نہ کوئی حصہ راضی ہو بابا جی ہاں جی سیدزادے راضی ہو وہ تو نتیجہ پڑا انج کھولی ماں گڑڑی جی میں پیو چنے آئی نا انجے ماں ٹکڑے چکو جو لبنا شروع کیتا آلیہ پوچھے کہ لب دی آدھی ماما موں چوم کے رہوں دیا میں نے پتر دے روح سار واہ بھائی لاش دی حالت اس حالت بھائی جان خیمے چ لاش آئی جو ٹکڑے کوئی جوڑ سلامت نہیں اتھے بیبیاں دا کی حال ہو سی کئی کدائیں جھڑ دی اچانک وڈی سین چھوٹی نو آکھے تھے جنازے دی وارث حسین دی دی نہیں آئی چھوٹی سین فرمایا میں گئیاں خنات دے اندر اکلی بیٹھی رون دی ہے تے میں نہ دیئے جنازے تے نہیں آونا میں نے بابے تو شرف آلی آدن حسین ٹور جا لاش دی وارث نو لاش تے لے آمنے اے جڑے چھوٹے بچے نا جی اینا نو بھی یہ ورسی آئے وین یاد ہو سی جڑے قبرائیں ٹور گئے پڑھ کے اس موضوع وچ گئے ایک سطر ایک وین اس دا کردہ پھر ایک آج دے دور دی لکھی ہوئی سطر پڑھ دا تے او دو ہی مہندی برآمد ہو ونجے جدو میں نوہ شروع کرا تو ساں بے کے سننے جب تک میں مسائب پڑھا بیٹھے رہنے ٹور جاواں جی میں دل ہوئے ماتم کر دے رہاں دو دھیاں علی دھیاں بطری دا ہاتھ ناب کے لے آئیاں تے درمیان بٹھایا اے دین تے علی دے گھر دا خرچے جندہ رات نکاوے آئی ایک سار تو چادر لہائی دو جیوال کھولے وات دو بھینا رل کے بتیجی دے سارے چ مٹی پا کے جی میں بیوہ جنازے تے باندیاں بیوہ دی شکل بنا کے آدیاں رو تے وین کارسی مکان دے ویے میری سین فرمایا میں جو وین کرا میرا بابا تے نہ سن سی آلیا دن نہیں بابا دور ٹور گیا یولے ٹکڑے چاچا کے وین کر کے آدیے میں آئی اوے سیریا میں آئی اوے سیریا میرا قاسم محمد والا
یا ٹھہر بھائی ٹھہر بھائی ٹھہر بھائی ٹھہر بھائی زیادہ پڑ گیا اب اگلا وین کرا تے مہندی لے آونا جتنے ٹکڑے ان لاش دے بڑی مشکل نال ٹکڑیاں چوارس دا مہندی والا ہاتھ لاب گئے بلکہ بزرگ مدہ پڑھ دے ان گانے والا ہاتھ لاب گئے اپنے ہاتھ رکھ کے رو رو کے بیٹھی آدھیے میرے ماں پیو تے کوں میرے ماں پیو آرام نال بھائی حوصلے نال بھائی کیوں دوڑ پوندے تو ان کیڑی مجبوری ہے تو ان نہ کوئی پتھر مرے سی نہ کوئی تیر اتھو راہ بناؤ اے بیوہ ماں دی حسرت ہے راہ بناؤ تے پھر بہ جاؤ او دستیں ہون بہ جاؤ تو انہی سے مہندی آلے دا واسطہ ہے بہ جاؤ بھائی جان ممبر تو ایک پاسے اوہ دستیں ہون بہ جاؤ ممبر دے سامنے آلے بہ جاؤ آؤ میں تو ان سناما جی میں بزرگ مکانا سنائیں دے آئے نا او ماتمی سید ہاں مہندی چاون آلے اے قاسم دی بیوہ ماں دی حسرات اے تو سن لے آئے ماں دی حسرت آئی ہار ماں دی حسرت ہوندی ہے نا پتر نو مہندی لگے میرا لال خوشیاں ہڈاوے قسمت امیر قاسم دی ماں دی او ماتمی او دو وین حسن دی کی تین بھائی جان تے ٹکڑیاں چو جواب کوئی نہیں آیا اس ویلے آدھیے کیوں بلے سو تو آڈے تے ساڑے جو فرق بڑھا ہے اور کو ٹکڑے تڑپین تے وین آیا ہے کیڑا فرق ہے ٹکڑے چاہ کے رو رو کے بیٹھی آدھیے تو امیر جو ہے تے کو ملن غریب دی ماتم ہے میرے پہ کے ساورے مارے گئے موئی آئی ہے میں نو داستا صحیح میں کن ونجے او میں صدی حوصلہ بھائی جواب پڑی جاما بیٹا بھائی جان جواب پڑی جاما جدا کوئی سجن پوچھے میں کدے جامنا ہے جدا کوئی سجن پوچھے میں کدے جامنا ہے واد جواب دیویندہ ہے نا جدا بیوہ پوچھے میں کدے جامنا ہے اس ویلے ٹکڑے تڑپین تے وین آیا ہے تے گلیاں ویچ مولا کاچھو ماتم لکا چھو ہوسی لاچھو میری مادہ خاص خیال انہوں میری موت کھا گئی ہے ماتم حسین